Thank you.
اس بزرگ و بردار نے کہ جس میں قبضہ ہے قدرت جار جاندار شاہ بھی ہوا ہے جڑا کل نہ پال رہارا جڑا کل جہانا نہ مالکا جڑا دن نو رات جو بدل دینا جڑا رات نو دن جو بدل دینا اس مالک نیا کارسازیاں اس مالک نیا حکمتاں ساڑھے فہم و دراف و بار گالا اکھا میرے مولا تو ذات سچی ہے تو جو کچھ کر سکنا ہے تو رحیم ہے کریم ہے قادر مطلق ہے لیکن محمد شہزاد صاحب فیصلہ باد نال سرکار متعلق میری بڑی پسندیدہ جی گل سرکار نے ہنے کہ مولا اگر تیری تاریخ بیان نہیں کراں تے کیڑی کیڑی مثال دیواں ایک آواز کی دی آکھیا مولا کیڑے طریقے نال کہ مولا عرفات تیریا نال تعریفات عرفات تیریا نال تعریفات و ایک
تیرے ہی در دا سوالی رہندا تو میرے بھائی ملک اشیاء صاحب اور میرے بھائی شام امید ستی ہار مکی ابو زیبی لائی پرام ویکھ رہے جی تو انہاں نظر ایک شیر تو میرے بھائی یاسر کیا صاحب انہاں نظر کبران دوی صاحب اور سر بھائی وسیق پٹی صاحب چودری ادریس گجر صاحب انہاں نظر سرکار حاضر ہیں او قادر مقدر تے رب کریم ترجمة
استاد گرامی مہربان چلا صاحب مرحوم ہیں انہوں نے لکھا شعر جس کو چھو کر کہا تھا Thank you.
We'll be right back.
ملک مسفیہ صاحب مالکی اٹھاکیا فقر پیر بار اور انہا ناظر بھائی دی چودری کی بران مانی چودری خلیل آسم فقر کشمیر اور میرے بڑے پیارے دی بھائی دی اتشام حمید صدی انہا نے خصوصی چار شیر عبدالرحمن صدقار نا آواز آئی कामरान दुखी जादली बिजाद और मेरे भाई जनाब यासर चैनी बदलोड और मेरे भाई जनाब राया फजर इन्हें जाद नाल आड़ा टूटे साज भी सिने विच दर्द रख दे टूटे साज भी सिने विच दर्द रख दे सोना सोच दिखा तारा मोड़ قاسم قاسم آل مقیم دبئی اور میرے بھائی جناب شاہ پتی انہیں نچاہتا ہے پہنزا یوگ دے انہیں زاب نادا پگلے پہلے پوچھ لے جا کے بہار کو لے نازک پھولا نو کیڑا کوئی جین دین دا جنا رکھیا ہر دے وہ ہو دیا دے پہشی گواہ شبدا سجنو شکوا سودرا قدو پیارا آلے مار کے لبانو چپے ہو جا اے نا کے یاریا جے مر چکاو لوڑے مدر بابی جا نسا زمدے ملا دے
Thank you.